کرنے خوبصورت رباعیات ہے آمد سونے آقا دی ہے آمد سونے آقا دی گھر بار سجاوت رنگ وے ہے آمد سونے آقا دی گھر بار سجاوت رنگ ویکھی ہے اجڑیاں کو رنگ لاون سائیں ہو کر مرحبا وت رنگ وے کر مرحبا وت رنگ ویکھی جزاک اللہ خوش رہو کر مرحبا وت رنگ ویکھی ہاں ٹھر دے ہاں ٹھر دے ہاں ٹھر دے نات دی محفل وچ کچھ سن سنوا وت رنگ ویکھی سجاد میلاد چ برکت ہے ہو میلاد منا وت رنگ ویکھی سجاد میلاد چ برکت ہے ہو میلاد منا وت رنگ ویکھی اور اس ربائی دی مانا کافی لوگوں نے فرمائش کی تھی ہے ربائی سماعت فرمائی خوبصورت ربائی گھر آئے عبداللہ دے اچھی کو سبحان اللہ گھر آیا ہے عبداللہ دے تسی میرے توجہ رکھتے گھر آیا ہے عبداللہ دے او دا جشن مناونا بن دے جیڑا سرکار دے جشن کچھ بیٹھے بابا زبان دیکھو سبحان اللہ گھر آیا ہے عبداللہ دے او دا جشن مناونا بن دے جیدی آمد تے رب پتر ونڈے ہوئی او دا لنگر پکاونا بن جیدی آمد تے رب پتر ونڈے ہوئی او دا لنگر پکاونا بن دے کعبہ جھکیا جیدی آمد تے او دے نعرے لاونا بن دے کوئی سڑ دے الفت سڑ جاوے اے گھر بار سجاونا بن دے ربائی سماعت کرنی ہے کچھ جتے گولڈ شریف دی مرید بیٹھے کچھ جتے سیال شریف دی مرید بیٹھے کچھ جتے پلروان شریف دی مرید بیٹھے انہاں آستانیاں دی عزتاں نے اور عزتاں کس وجہ تو نہیں گولڈ شریف دی عزت کیوں ہے پلروان شریف دی عزت کیوں ہے سیال شریف دی عزت کیوں ہے سماعت کرنا ہے بہت خوبصورت ربائی سونے مدنی دے میلاد دی برکت ہے سارے دور زوال ہوئے ربائی سماعت کرنی ہے توجہ نال سارے دور زوال ہوئے بندہ فرض تے واجب نہیں چھڑدا ہو چنگے نیک خیال ہوئے چنگے نیک خیال ہوئے
لجپال لجپال حضور دے عشق دے وچ انج بخت کمالو پیندے کئی بڑے دن کیسر مہر علی تے کئی پیر سیال ہوئے کئی بڑے دن کیسر مہر علی تے کئی پیر سیالو وید کئی پیر سیالو وید ایک دفعہ اپنے اپنے پیر دینا تے آکو سبحان اللہ ماشاءاللہ اگلی رو بھائی مولا علی سرکار دی برکات خوبصورت رو بھائی توجہ نال سماعت کرنی ہے اگ دوزخ دی اگ دوزخ دی اونوں کچھ نہیں آدھی جے دے دل وچ پیار علی دا علی دے نام تے آکھو سبحان اللہ با دوزخ دی اونوں کچھ نہیں آدھی جے دے دل وچ پیار علی دا او دا سونا وی حبدار کیسے ہو جڑا ہے حبدار علی دا جڑا ہے حبدار علی دا جس نے زیتے قرآن سنائے او بھی آپ دلدار علی دا ونڈ کریے منکر مومن دی ایک نعرہ مار علی ہٹ بہ جا ہٹ بہ جا